الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا ٹھیک، سارے ٹھیک ٹھاک جی۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جی اوہ ہوندا جے پیا جیہڑا نا تقریباً 6 وجے دا، 6 نہیں جے ہوئے۔ تے میں کہیا چلو ولاگ سٹارٹ کریے۔ جیہڑا نا تہانوں پنڈ دا ماحول، اگے وی پنڈ دا ماحول ہی وکھائی دا، جیہڑا نا اج تہانوں صبح صبح دا جیہڑا نا صحیح وی طرح جیہڑا نا پنڈ دا ماحول وکھانے آں، اپنی روٹین وکھانے آں، کی کوئی حساب کتاب ہوندا اے جیہڑا نا ڈیریاں شیریاں تے۔ چیک کرو جی، صبح اٹھ کے آئے آں، صبح اٹھے آں، نماز پڑھی، ڈیرے آئے، ڈیرے آ کے تے مجھاں دیاں دھاراں کڈھیاں نیں، دھاراں کڈھ لئیاں نیں تے مجھاں دا جی گوہا شوہا کھلریا اے۔ تے مجھاں دے رات شامی والے پٹھے جیہڑے پائے ہن، اوہی ہیے کھرلیاں چ ہن تے مجھاں کھاندیاں نیں پئیاں ساریاں۔ تے ایس ٹائم the ماحول چیک کرو جیہڑا نا، کاواں چڑیاں بول رہیاں نیں۔ تے چیک کرو، ایہہ ہیے کٹیاں وچھیاں بیٹھیاں جے۔ تے اج جیہڑا نا موسم وی ٹھنڈا ٹھنڈا اے، بدل بنے آ۔ تے جیہڑا نا بدل نہ آوے، اونج بنیا رہوے تے ٹھیک اے، جے آ جے تے فیر کم نہیں ٹھیک۔ کیونکہ تہانوں ساریاں نوں پتہ ساڈا پایا وے کچا، تے جے بدل آ جے تے اوہ فیر ٹریکٹر لے کے اوتھوں لنگھن نہیں ہوندا۔ تے ادھر چیک کرو، اپنی گھوڑی اے کھلوتی اے، راجا اپنا اوہ چس نال لما پیا موجاں نال فل۔ میں کہیا جیہڑا بھراواں نے اگے ساڈے ڈیرے دے وچ ولاگ پہلاں جیہڑے میں بنائے نیں، اوہناں ساریاں اک وار میں روز صبح جیہڑا نا پہلا ولاگ شروع کردا، مجھاں شجھاں وکھانا واں بئی کتھے کتھے بجھیاں نیں، کیونکہ نویں بندے وی وچ ویہندے نیں تد واسطے۔ تے ادھر اپنا مجنوں اوہ بجھیا تے باقی معاملات اونج ہی چل رہے نیں۔ ادھر چیک کرو اپنی بیڑی، اک واری آوازاں سنو۔ صبح صبح جیہڑا نا ساریاں ڈیریاں تے ایہہ وی معاملات ہوندے نیں۔ تے جیہڑا نا ہن جیہڑا نا اساں جانا نے اج پٹھے لین، تہانوں پتہ اے ٹریکٹر نوں، ریڑھی نوں ٹریکٹر والا سسٹم لائے آ۔ تے جیہڑا نا فیر چلنے آں پٹھے لین، تہانوں چل کے معاملات وکھانے آں۔ تے جیہڑا نا پٹھے لین جانا میں، پاپا تے شہاب نے۔ تے جیہڑا نا پاپا تے شہاب جا کے وڈھن دے تے میں ٹریکٹر لے کے جا کے تے لداں دا۔ تے پچھوں جیہڑا ڈیرے دا کم اے نا، اوہ کرن دے جیہڑا نا احمد صاحب تے احمد صاحب۔ چیک کرو جی، احمد صاحب لگ گئے جی مجھاں نوں پٹھے پاؤن نوں۔ اوہناں دے نیندر تے نہیں آئی، لگدا رینج ہی اے پیا۔ چیک کرو جی، احمد صاحب نے گوہا وی اکٹھا کر چھڈیا جے۔ تے جیہڑا نا ہن مجھاں نوں پٹھے وی ساریاں نوں پے گئے جے۔ تے پاپا جیہڑے جے اوہ پٹھے وڈھن ٹر گئے نیں۔ تے تایا ابو نے ٹوکا چلا چھڈیا، کیونکہ جیہڑا نا پٹھے جیہڑے ریڑھی تے پئے نیں نا لیاندے نیں کل دے، اوہ کتر چھڈدے لگے نیں، کیونکہ جیہڑا نا اگوں جیہڑے دوپہری تے شامی پٹھے پانے نیں، اسی ایس ٹائم we کتر چھڈدے آں، نالے ریڑھی ویہلی ہو جاندی اے، تے تاکہ جیہڑا نا اگوں پٹھے لے آویے، نالے پٹھے کتر کتدے نیں ایس ٹائم۔ تے ہن فٹافٹ پٹھے کتر کتن تے فیر جیہڑا ٹریکٹر تے ریڑھی لے کے چلنے آں، کیونکہ بدل واہوا جیہڑا نا چڑھدا پیا تد واسطے۔ دو واریاں دے پٹھے کتر کھڑے جے تے تیجی واری چ وی کجھ پئے نیں۔ تے ہن جیہڑا نا ریڑھی ہو گئی اے ویہلی، تے ہن جیہڑا نا ٹریکٹر جیہڑا نا کڈھنے آں تے لین چلنے آں پٹھے۔ ٹریکٹر سٹارٹ کر لیا، ہن ایہہ ریڑھی جوڑنے آں تے لے کے چلنے آں۔ لو جی، ٹریکٹر لے کے تے ٹر پئے جے۔ تے ہن جیہڑا نا فٹافٹ ٹریکٹر لے کے چلنے آں، چل کے جیہڑا نا پٹھے وڈھ کے دیکھنے آں۔ چیک کرو جی، ڈیریوں اپڑ آئے جی ایتھے، تے اگے ٹریکٹر کھلوتا اے، ہن ٹریکٹر پچھے کردے نیں تے فیر لے کے چلنے آں۔ چیک کرو جی، ایتھے بدل وس وس کے گہلاں پے گئیاں جے۔ تے چیک کرو زیمی دا حال۔ چیک کرو، ٹریکٹر دے پٹھے کڈھدے ہن نا، تے تد واسطے زیمی چ وی گہلاں پے گئیاں نیں۔ تے ہن جیہڑا نا ایتھوں وی لنگھ کے جانے آں پئے، جے بدل وس گیا فیر نہیں لنگھن ہوندا ایتھوں۔ جی کچا پایا لنگھ آئے جی، اوکھا والا لنگھ آئے آں۔ تے ادھر اے جیہڑا نا اپنے چاچے بوٹے دا ڈیرا اے، اوتھے امرود لگے نیں، چیک کرو۔ تے ایہہ واہوا وڈے بوٹے لگے نیں، ایتھوں دو ترے امرود لے لئیے۔ تے جیہڑا نا بچی جاندے آ کھا لاں ودھیا ودھیا ویکھ کے۔ بسم اللہ۔ امرود لے لئے جے تے ہن ایہہ کھانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اپڑ آئے آں پٹھیاں چ، ایہہ وڈھے نیں میرے آؤندیاں نوں۔ تے ہن شہاب صاحب لدن دے، اسی وڈھاں دے، جنے وڈھ گھتے ایڈیاں دے لددیاں نوں، اونے وڈھاں دے۔ موسم ٹھیک ای اے اج۔ تے چیک کرو جوار دا قد میرے توں کنا اچا اے۔ تے ہن جیہڑا نا ایہہ جوار فٹافٹ وڈھنے آں، کم کرنے آں۔ شہاب صاحب پٹھے لدن لگ گئے نیں، اسی وی وڈھیے فٹافٹ۔ تے پاپا جیہڑا جے نا اوہ پئے وڈھدے جے۔ تے اسی جیہڑا نا فٹافٹ وڈھدے آں اوہناں دے لددیاں نوں۔ چیک کرو جی، کجھ پٹھے وڈھے نیں میں، تے ہن جیہڑا نا اتے کھلوتے آں ریڑھی دے، کیونکہ نالو نال پٹھے دھرنے وی تے ہے نیں۔ تے جیہڑا نا ہن ریڑھی دے اتے کھلوتا، تاں جا کے میرے جیہڑا نا پٹھے برابر ہوئے جی۔ چیک کرو، ایڈے اچے اچے پٹھے نیں ساڈے، ماشاءاللہ۔ تے ہن جیہڑا نا ریڑھی تے فٹافٹ ایہہ لدنے آں تے لے کے چلنے آں۔ لو جی، جیہڑے پٹھے وڈھنے ہاں جی وڈھ کے تے لد لئے جے، چیک کرو ہاں۔ اج جیہڑا نا کل نال چوکھے وڈھے نیں تے ہن جیہڑا نا پٹھے لے کے چلنے آں ڈیرے، رسا شسا بنھ لئیے۔ کرو جی، پٹھے وڈھ گھتے نیں تے ہن جیہڑا نا لے کے چلنے آں ڈیرے فٹافٹ جیہڑا نا۔ پٹھے لے آندے جے، ٹریکٹر اندر واڑ چھڑیا۔ تے جیہڑا نا ہن دو دناں دے ہو گئے نیں پٹھے، چیک کرو، اک دن دے پہلاں پئے ہن، ایہہ کل جو وی ہو گئے نیں۔ تے جیہڑا نا اک دن دے ودھ لیا وی دن تاکہ بدل آ جے تے پایا گلا ہو جاندا اے، فیر ٹریکٹر نہیں لنگھدا پائے توں، تد واسطے جیہڑا نا فیر پایا سکے تے فیر بندہ لے آندا اے۔ تے ادھر چیک کرو، مجھاں نوں پانی شانی ڈیہہ گیا، گوہا شوہا وی سٹ رہتا اے پورا۔ تے باقی جیہڑا نا کم اپنا مک گیا۔ تے ہن جیہڑا نا مجھاں اندر کونی بنھنیاں، بدل بنیا ساڈا۔ تے ہن جیہڑا نا اسی ٹر چلے آں پنڈ، تے ہن جیہڑا نا شامی آواں دے تے شامی دی روٹین تہانوں وکھاواں اپنی۔ لو جی، ڈیرے آ گئے جے واپس، تے ہن جیہڑا نا کپڑے بدلنے آں، کپڑے بدل کے جیہڑا نا مجھاں شجھاں وی باہر بنھنے آں، تے مجنوں نوں، اپنے وڈے وچھیرے نوں وی جیہڑا نا باہر بنھنے آں۔ مجنوں وی جیہڑا نا اوہ اندر اے، تے ہن جیہڑا نا سارا کجھ باہر بنھنے آں۔ جی، اساں وی کپڑے بدل لئے نیں۔ اینے چر چ چیک کرو، تایا ابو تے احمد نے اینیاں مجھاں بنھ کھڑیاں نیں۔ تے اسی جیہڑا نا ہن مجنوں نوں بنھنے آں اینے چر چ، تے اینے چر چ جیہڑا نا ایہہ مجھاں بنھ کھڑن دے احمد ہوری۔ مجنوں نوں لیا کے بنھ کھڑیا جے، تے ادھر چیک کرو جی، احمد صاحب لگ گئے نیں پٹھے پان۔ ہن دو واریاں بن جانیاں۔ ہاں، مطلب کہ دن تے پئے نیں۔ اج دا دن لنگھ جاندا جے ریڑھی نہ وی کھولو تے۔ ہاں۔ ساریاں مجھاں نوں پٹھے پے گئے نیں تے ٹائم ہو گیا 4:30 دا تے ہن کڈھن لگے آں دھاراں۔ چیک کرو جی، ادھر لے آندی اے مانی صاحب کھٹی۔ مانی صاحب پرتے نانکیوں، کل دے پرتے نیں، نانکے پھر پھر کے آئے نیں۔ چس آئی؟ ہاں، تے پچھوں مجھ چس ہون لگی۔ ادھر آ وڈا، ادھر آ۔ کیمرہ مین ساڈا غائب ہو گیا سی، تد واسطے تساں تروں چوں دناں دا نوٹ کیتا ہونا اے۔ کیمرہ جیہڑا اک تھاں تے پیا ہوندا سی تے ویڈیو بندی سی تے بندے نہیں سی پھڑیا ہوندا۔ تے ایہہ ایس بندے دی وجہ توں، کیونکہ ایہنوں میں کیمرہ پھڑانا تے ایہہ اگوں نس گیا سی۔ تے ہن فیر ایہنوں کیمرہ پھڑانے آں تے جیہڑا نا مجھ چونے آں۔ پہلاں ایہہ کٹی ددھ پی لے، فیر ایہہ مجھ چونے آں فٹافٹ۔ چیک کرو جی، مجھ چون لگ گیا انج ای۔ ہن ساریاں مجھاں چونیاں نیں تے باقی جیہڑا نا ولاگ اپنا 10 منٹاں دا بن گیا، واہوا ہو گیا۔ میرا دل ولاگ ہن چاڑھ چھڑیے، جیہڑا نا تہانوں روٹین اپنی اج دی شیئر کر چھڑیے ہن ایس ٹائم ای، کیونکہ شامی بجلی بند ہو جاندی تے ولاگ فیر نہیں چڑھدا، دن چھٹی ہو جاندی اے۔ تد بعد جیہڑا نا میرا دل ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا تے لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو جناب۔ تہاڈی مہربانی۔ خاص کر جیہڑی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔